والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه وأولياء أمته وعلماء ملته وأهل سنته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اهدنا الصراط المستقيم. صدق الله مولانا العظيم وبلغ رسوله النبي الكريم الأمين الرؤوف الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سارے بیٹی محبت نال دوسری پڑھو. اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلى آل سيدنا وأصحاب سيدنا وأزواج سيدنا وأولاد سيدنا ومولانا وملجانا ومأوانا محمدا عبده ورسوله. صلاة وسلاما عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. اللہ رب العالمین جل مجدہ کریم دی حمد و ثنا اور درود نبی کریم رؤوف رحیم تاجدار مدینہ جانے کائنات وجہی تخلیق کائنات آقا کل ختم الرسول احمد مصطفیٰ جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دی پاک بارگاہ دے اندر درود و سلام دا نذرانہ عقیدت عرض کرنے تو بعد وارثانِ عشق و محبت عاجزہ عظیم الشان پروگرام بسلسلہ عرش مبارک پیر طریقت رہبر شریعت آفتاب ولایت صاحبزادہ پیر سید اشفاق حسین شاہ صاحب اور پیر طریقت رہبر شریعت آفتاب ولایت آل نبی اولاد علی حضرت پیر سید الطاف حسین شاہ صاحب رحمت اللہ علیہ آپ دے عرش پاک لیے تقریب شہید ہے جس دی صدارت عاشق رسول فنافت رسول
آل نبی اولاد علی پیر طریقت رہبر شریعت صاحبزادہ پیر سید آصف حسین شاہ صاحب نائب امیر جماعت اہل سنت تحصیل عارف والا، آپ حقیقتاً بڑی محبت اور بڑی شفقت اور بڑی بہت سارا اخلاق دے پیکر نے کہ آپ نے دوسری دفعہ بلکہ تیسری دفعہ میں نے یاد فرمایا، دعا ہے اللہ تعالیٰ شاہ صاحب دے علم و عمل اندر مزید برکتہ رحمتہ عطا فرمائے، اور سٹیج دیتے علماء اور سادات کرام، میری مراد پیر طریقت رہبر شریعت صاحبزادہ پیر سید اعجاز حسین شاہ صاحب اور بھی جتنے سادات دور و نزدیک تو چل کے آئے، اللہ تعالیٰ سب کا آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور جنہ دی محنت دا نتیجہ ہے تواڈے سامنے میں آج جو بھی ہاں یہ میرے استادی گرامی دی کرم نوازی ہے اور انہوں دی محنت ہے اور انہوں دا ہی یہ فیض ہے۔ میں تے نکمہ جا بندہ اس کام جوگا نہیں، نہ اتنی جوگا میں ہاں، نہ میں اتنی جسارت کر سکنا، لیکن آپ دا کرم سائیں ہون تے کانڈ نہیں لگن دے۔ میری مراد میرے استادی گرامی استاد القرآ عاشق رسول فنافق رسول، میری مراد الحاج قاری محمد بشیر احمد صاحب شاکر نوری دامت برکاتہم العالیہ، آپ دا بڑا میرے اتے کرم ہے کہ آپ بڑی محبت اور بڑی شفقت فرماندے نے، اور تواڈے عارف والا کی جانی پہچانی شخصیت ثنا خان رسول محترم جناب قاری محمد بابا بٹخیلوی صاحب، آپ بھی ماشاءاللہ تشریف فرمانے، شاہ صاحب نے کہ ماشاءاللہ جڑا اعلان کیتا کہ شادی محفل تبلیاں دی ٹھولکیاں دی محتاج نہیں، بندے ذوق والے ہونے چاہیے نے، پاویں بدر ہوئے تے پاویں حنین ہوئے، ہاں جی بندے مخلص ہونے چاہیے، تو اللہ تبارک و تعالیٰ فتح عطا فرما دیندا ہے۔ اور ایک کام تھوڑا جا مشکل ہے لیکن کرتے رہیں گے تو اللہ دے فضل نال انقلاب آ جائے گا۔ بزرگان دی فکر عرس پاک دا معنی کی ہے، عرس کیوں کیتا جاندہ ہے، عرس کیدا کیتا جاندہ ہے، عرس انہاں دا کیتا جاندہ ہے جڑے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی شریعت دے پارا دین دین، اطیع اللہ و اطیع الرسول دی تبلیغ کر دین، پھر جشن قیامت تک انہاں دا منایا جاندہ ہے۔ تو اللہ تبارک و تعالیٰ انہاں بزرگان دا سایہ ساڑے سران تے تادیر قیم و دائم رکھے۔ سارے بیٹیاں نے ایک منقبت پڑھنی ہے، جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی شان دی ایک دو اشعار پڑھاں گا تو محبت نال مل کے پڑھنا ہے، اور سادہ یہ عقیدہ بھی ہے اہل سنت و جماعت دا کہ جنہ دے بارے اللہ دا قرآن فرماندا ہے وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى وَالَّذِي جَاءَ بِالصِّدْقِ وَصَدَّقَ بِهِ أُولَٰئِكَ هُمُ الْمُتَّقُونَ لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ اشانہ نے تو میرنا مل کے منقبت ایک دو اشعار پڑھنے نے، پھر میں باقاعدہ اپنی تقریر دا آغاز کراں گا، محبت پر پڑھو۔ شاعر نے بڑے پیار نال جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ چ اپنا نذرانہ عقیدت پیش کیتا ہے، تے تسی بھی محبت نال پڑھنا ہے۔ نہیں جاندا زمانہ نہیں جاندا زمانہ عظمت صدیق دی، جدوں اسی ایک گل چھڑ دتی نا بھی بندے کی کہن گے تے اسی سیدھے رستے تے آ جاواں گے۔ اسی بندیاں نوں نہیں راضی کرنا، اسی رب نوں راضی کرنا تے رب دے رسول نوں راضی کرنا۔ محبت نال پڑھو۔ نہیں جاندا زمانہ عظمت صدیق دی، نہیں جاندا زمانہ
عظمت صدیق دی نہیں جاندا زمانہ عظمت صدیق دی پوچھو رسول پاک تو قیمت صدیق دی پوچھو رسول پاک تو قیمت صدیق دی سب کچھ نثار کیتا چھڑی سوئی نہیں سب کچھ نثار کیتا چھڑی سوئی نہیں دین نو جدوں پئی ضرورت صدیق دی اسلام نو جدوں پئی ضرورت صدیق دی حضرت مولا کائنات میں پوچھا بھی موضوع نہ کا جڑا مرضی لا سبحان اللہ ایک کرم نوازی انہوں نے کرنی جو میں نو آندہ میں بیان کر دینا حضرت مولا کائنات جناب علی المرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہ کریم شیر لا کے گئے نے میرے مصطفیٰ دیکھا کہ مولا کائنات کی کتنی شان ہے کتنی عظمت ہے کتنا مقام کہ حضرت مولا کائنات لاڑا بن کے دلہا بن کے حضرت محمد مصطفیٰ خاتم الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء شب اشراد دولہ آقا کل ختم الرسول احمد مصطفیٰ جناب حضرت محمد مصطفیٰ دے خار دلہا بن کے گئے نے حضرت مولا علی لیکن صدیق ہوئے جس دے خار دلہا بن کے محمد رسول اللہ خود تشریف لے گئے ارشاد لاڑا ڈھکی آئے ویڑے صدیق دے ارشاد لاڑا ڈھکی آئے ویڑے جی بولو یار چار یار جہاں جنالے بیٹھے ہیں ارشاد لاڑا ڈھکی آئے ویڑے صدیق دے کہندے فرشتے ہونگے بھئی کیا قسمت صدیق دی کہندے فرشتے ہونگے بھئی کیا قسمت صدیق دی اور ساڑھے جسم چی دوستا نہیں خون غیرنا کرنے آئے اس واسطے عزت صدیق دے کرنے آئے اس واسطے عزت صدیق دے اور ساڑھے جسم چی دوستا نہیں خون غیرنا کر دے آئے اس واسطے عزت صدیق دے
کر دے ایس واسطے عزت صدیق دی نہیں جاندہ زمانہ عظمت صدیق دی پوچھو رسول پاک تو قیمت صدیق دی اللہ تعالیٰ دی لا ریب اور بے احتاب قرآن مجید کے اندر اللہ تعالیٰ فرماندہ ہے اہدنا الصراط المستقیم اہدنا الصراط المستقیم بندہ وضو کر کے پاک ہو کے ناپاک ہو کے نہیں نجاست و پاک ہو کے صاف ستھرا ہو کے اللہ اکبر دی نیت کر کے نماز دے وچ آندا ہے اہدنا الصراط المستقیم اہدنا الصراط المستقیم اللہ سیدھے راستے تے چلا سبحان اللہ نہ تے کسی دی چوری کردا پے نہ او کسی دے پٹھے وڑدا پے نہ او کسی نال زیادتی کر رہا ہے نہ او کسی نال ظلم کر رہا ہے بلکہ اتو تکر حدیث پاک جاندا ہے کہ جدوں کو بندہ تساں نوں مسجد تو نکلدیاں ویکھو دے بارے اچھا گمان کرو اور دی گواہی دیو ہن اے بندہ مسجد تے کھلو کے رب نال گلاں کردا پیا رب نال گلاں کردا پیا آندا اہدنا الصراط المستقیم ہن اسی تا ویکھنا کہ بندہ بڑا چنگا کام کردا پیا یار مسجد تے نماز پڑھدا پیا نماز تو پڑھدا سیدھا رستہ بھی کوئی ہے بولو یار اسی تبلیغ کرتے ہیں یار نماز پڑھو کیا نے نماز پڑھو علماء فرماندے نماز پڑھو ساڈے نبی دا فرمان ہے نماز پڑھو نماز کسی نوں بھی کسی حالت وچ معاف نہیں تے نمازی نماز وچ پہ آندا ہے اہدنا الصراط المستقیم یا اللہ مینوں سیدھے رستے تے چلا پتہ لگیا سارے نمازی سیدھے رستے تے نہیں جاندے سارے نمازی سیدھے رستے تے نہیں جاندے والے نہیں ان نماز دے وچ آکھدا پیا یا اللہ مینوں سیدھے رستے تے چلا ہن سانو تے طریق چاک دا پتہ ہے سانو تے کسے کول راہ پوچھن دی لوڑ ہی کوئی نہیں اسی تے آ گئے آ جانے انشاءاللہ آندے رہاں گے ہن راہ پوچھنا ہے کسے بندے نوں پوچھئے تے او دے راہ دسن وچ کوئی شک شبہ ہو سکدا ہے اون دے راہ دسن وچ کوئی شک شبہ اون کو مصطفی لگ سکدا ہے او بھول سکدا ہے اپا ممبر دی قسم تو کیا نے کسے مولوی کولوں نہیں پوچھنا کسے علامے کولوں نہیں پوچھنا اپا قرآن کولوں پوچھنا ہے کہ او سیدھا راہ کیڑا ہے پر ایڈی ڈلی سبحان اللہ تے بندہ کسے دا پتہ نہیں دسدا تے میں قرآن پڑھ دے میں تے گل ہی کوئی نہیں بندہ مسجد دے اندر جا کے نماز پڑھ کے پاک صاف ہو کے وضو کر کے نجاست تو پاک ہو کے کپڑے پاک نے بدن پاک جگہ پاک اللہ دا پاک گھر جتھے بیٹھنا بھی عبادت ہے جتھے بیٹھنا بھی عبادت ہے جتھے بیٹھنا بھی عبادت ہے بندہ رب دے پاک گھر دے وچ جا کے نماز پڑھدا ہے پاک صاف ہو کے نماز نیت لئیے تے آندا ہے اہدنا الصراط المستقیم نمازی نماز پڑھتا ہے آندا یا اللہ مینوں سیدھی راہ وکھا دے مینوں سیدھے رستے تے چلا دے ویکھن والا بندہ کہندا ہے بڑا چنگا کام پیا کردا ہے کیونکہ او نماز پڑھدا پیا ہے کسے نال بے ایمانی نہیں کردا پیا چوری ڈکیتی نہیں کردا پیا غلط کام نہیں کردا پیا دعا منگدا ہے رب دی بارگاہ جلد کردا ہے اہدنا الصراط مستقیم یا اللہ مینوں سیدھی راہ دلا دے مینوں سیدھا رستہ بکھا دے اللہ دا قرآن بولدا ہے
او سچا راہ کیڑا ہے، او سچا رستہ کیڑا ہے، اے قرآن کولوں ہی پوچھنا ہے، کسے عالم یا مفتی کولوں نہیں پوچھنا۔ اگے نمازی پڑھدا پیا ہے، صراط الذین انعمت علیہم، یا اللہ رستہ انہاں بندیاں دا میرے مولا جنہ تے تیرا انعام ہویا تے عارف کھڑیاں محمد بخش رحمت اللہ علیہ فرمانے نے آج سید آسم حسین شاہ دے حج دے بیعت کرنے والے آج سید اشفاق شاہ دے مریدہ سن لے، پیر سید الطاف حسین شاہ دے حج دے بیعت کرنے والے نماز وچوں تینوں سسی راہ نہیں لبنی، رب دا قرآن آکھدا ہے صراط الذین انعمت علیہم، یا اللہ رستہ انہوں کاندا جیدے تے تیرا انعام ہویا ہے، جنہ تے تیرا انعام ہویا ہے۔ عارف فریدیاں محمد بخش رحمت اللہ علیہ نے قدم چکی، آپ فرماندے نے راہ دے ہر کوئی آنکھیں اور رات دے ہر کوئی آنکھیں تے میں بھی آنکھاں رات پر بن مرشد او تینو راہ نہیں لبنا تے رول مرشے وچ راہ دے۔ اگر سچا راہ لبنا چاہنا ہے، اگر سچا رستہ لبنا چاہنا ہے، انہاں اللہ والے دی بارگاہ چ آ جا، اے اسے رستے تے تینوں لا دین گے جیڑا سچا جنت وال رستہ جاندا ہے۔ گھر بیٹھیاں تے لوہارا کارخانہ سمجھ نہیں آندا، اللہ رسول دی معرفت میں سمجھ آ جائے گی، اللہ رسول دی معرفت لینی کسے فقیر لے قدماں وچ بیٹھ جا، تیری دنیا میں صبر جائے گی، آخرت میں صبر جائے گی۔ یونیورسٹی والے پہلا نمبر دے دین، او دے نام دے کمیاراں دے چوک یا پاک مدن چوک وچ بورڈ لگ جان کہ اے بندہ اول پوزیشن لے کے آیا ہے، اعلیٰ نمبراں نال پاس ہو گیا ہے، انہوں دنیا دار نمبر دے وے اسی من جانے کہ بندہ پہلے نمبر آیا ہے، بندہ پاس ہو گیا ہے۔ ہن اساں قرآن نوں پوچھنا ہے، یا اللہ انعام والے بندے کیڑے نے جنہ تے تیرا انعام ہویا ہے؟ اگر جنہ تے رب دا انعام ہو جاوے انہاں دیاں شاناں ویکھ کے سرنا نہیں چاہیدا بلکہ مننا چاہیدا ہے۔ اکھے مولوی جی ملے گا کی میں کیا عزت والیاں دی عزت کرے گا، اللہ انہاں دے صدقے تینوں بھی عزت عطا فرماوے گا۔ مینو ٹائم پوچھا جتنے میں ملتا میں تو گھنٹہ تقریر کرنے کو میں شوق اشدی گل اپنی شاہ صاحب نال گل ہوئی تسی سننی ہے گھنٹہ تقریر یا تے گھڑیاں کا پیچھا کر لو تے ہو سکتا ہے ورنہ نہیں گھنٹہ پورا کرنا۔ سبحان اللہ 25 منٹ ہو گئے تے باقی رہ جنے گا 35۔ سبحان اللہ اچھا ہن اے انعام والے بندے جڑے نے یہ اپا قرآن کو پوچھنا کدے جڑا قرآن دی نص دا منکر ہے او دی دائرہ اسلام کو یا اللہ بندے روڑا پائی پھر دے
کوئی آندہ ہے اسی چنگیاں، کوئی آندہ ہے اسی چنگیاں، کوئی آندہ ہے اسی اللہ یا رب العالمین مولا انعام والے لوگ کہہ رہے اللہ دا قرآن بولیا فرمایا انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا انعام یافتہ لوگ کون نے ان تسی آنکھوں گے قاری صاحب بڑے بڑے مولوی اساں ویکھے نے انہاں دیاں داڑیاں بھی نے پگاں بھی نے او آندے نے تسی ولیاں کولے کی لین جاندے ہو عرصاں تے کی لین جاندے ہو پیر کی دندے نے اگر تہاڈا ذہن ہوے تے میں گلی تے سروں جماواں پیر او کچھ دے دیندا ہے جڑا دنیا دار تینوں نہیں دے سکدا آپ پیراں تو گل یاد آ گئی پیراں دا پیر حضرت بابا فرید دو دین گنجے شکر رحمت اللہ علیہ آپ دے پیر و مرشد نے قطب الاقطاب حضرت خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ نے آپ دی خدمت کر دیا حضرت خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ نے فرمایا اج پانی چاہیے جائے ٹھنڈا موسم میں سردی دا موسم میں فرمایا اج پانی چاہیے تے پانی گرم ہوئے بابا جی کرنا کیے فرمایا تہجد پڑھنی ہے پتہ چلیا جڑا نمازی نہ ہوئے وہ پیر نہیں سردی پیڑے پیر اوہی ہوتا ہے جڑا خود بھی نمازی ہوئے تے مریدانوں بھی نمازی بنا چھڑے پیر دا مانا رہنمائے رہبر بندہ جدوں پیر بار کا جاوے پانے بدر عمل ہوئے لیکن جدوں بار نکلے اندے وجود تے نبی دی سنت تاری ہو جاوے اندے وجود اندر نماز پڑھی جاوے قرآن دی تلاوت پڑھی جاوے اور سجنا اینا پیرا والویخ لے خدا دی قسم اگر ایسے پیر دنیا دے ہوں گے نظام مصطفیٰ آ جائے گا اللہ اینا پیرا دے صدقے میری اور تیری مغفرت فرما دے گا اور پاکستان دے اندر نظام مصطفیٰ بھی آ جائے گا پیر ایسا ہوندائی جڑا نبی دی شریعت دا پابند ہوئے حدیث پاک حدیث میرے مصطفیٰ دی ولی کون ہے فرمایا ولیو ہوتا ہے جنوں بنداوے کے انہوں خدا یاد آ جاتا ہے پیران کنوں کی لبدا ہے میں کیا آتن دسنا کی لبدا ہے پیران کنوں بڑا بڑا لبدا ہے پر پیر دینا نہ ہوئے تے مرید اگو فرید رنگا لینا نہ بھی ہوئے تے کئی بندے بڑا بڑا علم پڑے نے لیکن وہ پیران دی مخالفت کرتے اور اللہ ایسے پیران تو سانوں بچائے اللہ ایج دے پیران دا سانوں مریدوں جنہوں ویکھا خدا یاد اکھے پیر کی دندے نے اسی بڑا کچھ دے سکنے ہیں میں کہا تو ساتھ اکھ بھی نہیں دے سکنے پیروں جنہوں بندہ ویکھدا جاوے رب یاد آ جاوے تے جے پیر موئن الدین ہوئے تے پھر مرید خواجہ قطب الدین بختیار کاکی بنتا ہے
آپ عظیم البرق امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ خواجہ معین الدین دے بارے کلم چمکی آپ فرماندے نے ہند کے وہ بادشاہ دین کے وہ معین ہیں خواجہ معین الدین تھی آپ نہیں آئے عطائے رسول میں ہند کے وہ بادشاہ دین کے وہ معین ہیں ہند کے وہ بادشاہ دین کے وہ معین ہیں خواجہ دین و ملت بلاکھوں سلام سجنا سی اینا اللہ والے دی گل کرنے ان میں خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ دی گل بھی سنا لیکن انعام والے دی ون کرتا جاواں اے میں کہنا قاری صاحب ایت بڑی تے انعام والے دی ون میں کی تھی فرمایا انعام اللہ علیہم من النبیین جنہ تے ساڈا انعام ہویا جنہ تے رب دا انعام ہویا او پہلا کرو نبیاں دا اے والصدیقین دوسرا کرو صدیقاں دا ہے سچیاں دا ہے والشہداء والصالحین تے تیسرا کرو شہیداں دا ہے تے والصالحین چوتھا کرو سید الطاق حسین شاہ دا ہے چوتھا کرو معین الدین دا ہے چوتھے کرو وچوں لوگاں دے جڑے صالحین ہون جڑے متقی ہون جڑے پرہیزگار ہون جڑے اللہ دے ولی ہون جڑے اللہ دے دوست ہون ہن ایک فرقہ ایسا ہی جنہاں نبی نو نہیں منیا ماذ اللہ دے نبی ساڈے رنگا ہے دوسرا ایسا ہے ماذ اللہ جڑا صدیق دی صداقت تو سردا ہے تیسرا ایسا ہے جڑا امام علی مقام سیدنا و مولانا سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شان تو سردا ہے کچھ ایسے لوگ ہیں جنہیں اللہ دے ولیاں دے منکر نے اور سنیات نو مبارک ہوئے جنہ تے رب دا نام ہویا ہے سنیوں نا ساریاں نو منن والا ہے اب بند ہو گئی ہن جڑا ایک نے ٹیسٹ ڈالیا ماذ اللہ تے نبی دا علم کو دوسرا ماذ اللہ پتہ نہیں کی کچھ آکھدے نے لیکن اسی تے شانیں بیان کرنا اسی تے انہاں دی شانہ بیان کرنے والے ان شیعہ موے قاری صاحب انہاں قرآن نہیں پڑھیا انہاں قرآن نہیں پڑھیا انہاں نہیں پتا میں کہا اے گل میں جواب نہیں دندا اے جواب دے گا میرا پیر سلطان باہو رحمت اللہ علیہ عارفان دے سلطان حضرت سلطان باہو رحمت اللہ علیہ نے کلم چمکی آپ فرماندے نے تسبیح پھری تیرا دل نہ پھریا تسبیح پھری تیرا دل نہ پھریا تسبیح پھری تیرا دل نہ بولو بولو تیرا دل نا دل نا تیرا دل نا پھریا تسبیح تیرا دل نہ پھریا کی لینا تسبیح
پھڑ کے چلے کٹے پر رب نہ ملیا کی لینا چلے بڑھ کے جاگ بنا دودھ جم دینا ہی پامیں لال ہوئی کڑ کڑ کے سارے پڑھنے قرآن سارے پڑھنے پر سمجھ انہاں نو آندا ہے جے اللہ دے بزرگ نے اللہ دے نیک بندے نے حضرت خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ آپ اپنے مرید نو فرمایا اج پانی چاہیدا ہے پانی بھی گرم ہوئے ہن تیرے میرے رنگا مرید ہوندا ہے عرض کردا بابا اتنی سردی پیندی پئی ہے نیڑے گھر بھی کوئی نہیں نیڑے محلہ بھی کوئی نہیں میں گرم پانی کتھوں لے کے آواں لیکن آپ دی نظر پئی ایک چھوپڑی دے اندر دیوا پیا بلدا ہے حضرت خواجہ قطب الدین دا مرید حضرت بابا فرید الدین گنجے شکر رحمت اللہ علیہ آپ نے سفر شروع کر دیتا کنڈی کھڑکائی یا دروازہ کھڑکایا یا آواز دیتی او مائی بار آ گئی میرے پیر فرید نے فرمایا اماں مینوں پانی چاہیے ہے پترا کی کرنا ہے آخر میرے پیر نے وضو کرنا ہے میرے پیر نے تہجد پڑھنی ہے میرے پیر نے نماز پڑھنی ہے مائیاں دیئے پانی ہے گائے پانی مل جائے گا لیکن قیمت ادا کرنی پڑے گی او مائی نے پوچھیا قیمت ادا کرنی پڑے گی بابا فرید بولتے آخدا ہے آندہ مائی جتنی قیمت منگے گی میرا پیر راضی ہو جائے اور فرید نو کی چاہیے میرا پیر راضی ہو جائے میں نے اور کی چاہیے مائی نے آکھا پانی مل جائے گا پر سودا تھوڑا جا مہنگا بابا فرید الدین نے فرمایا کی مہنگا سودا ہے میں نے آکھا پانی دا ایک لوٹا مل پانی دا ایک لوٹا مل جاسی پر اس دے بدلے ایک اکھ دینی پڑی اس دے بدلے عملہ والے لنگ پار جان دے اوے عملہ لنگ پار جانے تے غافل ہوتے کھاندے غلام فریدہ اور ڈبن نہیں دے دے ہوندے کامل پیر دنا دے غلام فریدہ امیاں ڈبن نہیں دے دے ہوندے کامل پیر جنا دے آپ نے فرمایا مائی سودا مہنگا نہیں سودا تے بڑا سستا ہے تے مائی پانی دا لوٹا لے کے آ گئی نال ایڈا سارا خطر بھی آ گیا
اے سجدہ سوچ سی تیرے میرے رنگا مرید ہوندہ آندہ ایسا پیرا واسطے اکھاں کھڑا لئیے ایک میں ہو سکتا ہے لیکن پیر آج دے دور رنگا پیر نہیں ہے پیر بھی ہوئے جڑا ہندل ولیدہ رنگیا ہویا ہے پیر بیٹھا ہوئے اندر تے فرید دا نظارہ نظارہ اکھا نار ویکھدا پیا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری جشن میلاد مصطفیٰ میاں محمد بخش رحمت اللہ علیہ دل پہ آگیان دین چیرہ دل دیا او میاں یقیان دے مولوی دیا کہ سبحان اللہ دے مکی جاندی ہے پر تھوڑی سبحان اللہ او چیرہ دل دیا اکھیاں دے چانن ہووے نوروں اور ولیاں تو ہر شہد سیدی او میاں کیا نیڑے کیا دوروں اللہ سانوں میں وضو کرم دی توفیق دے اللہ سانوں میں فرید دے رنگ وچ رنگ پاک پتن دیا رنگ سازا چنری رنگ مشکین دی پاک پتن دیا رنگ سازا چنری رنگ مشکین دی رنگ ہووے خاص کتھوں دا رنگ ہووے خاص کتھوں دا رنگ ہووے خاص ہن میرے فرید دا رنگ اوہی رنگ جیڑا رنگ مصطفیٰ دا رنگ میرے فرید دا اوہی رنگ جیڑا ابو بکر صدیق دا رنگ میرے پیر فرید دا اوہی رنگ جیڑا فاروق اعظم دا رنگ میرے پیر فرید دا اوہی رنگ جیڑا عثمان غنی دا رنگ میرے پیر فرید دا اوہی رنگ جیڑا مولا مرتضی دا رنگ میرے پیر فرید دا اوہی رنگ جیڑا مولا حسن دا رنگ میرے پیر فرید دا اوہی رنگ جیڑا مولا حسین دا رنگ میرے پیر فرید دا اوہی رنگ جیڑا امام زین العابدین دا رنگ میرے پیر فرید دا اوہی رنگ جیڑا امام جعفر صادق دا رنگ امام باقر دا رنگ امام نقی دا رنگ امام تقی دا رنگ حسن عسکری دا رنگ اوہی رنگ جیڑا غوث دا رنگ اوہی رنگ جیڑا معین الدین دا رنگ اوہی رنگ جیڑا داتا علی جویلوی دا رنگ اوہی رنگ جیڑا بابا حق ذکری احمد باندی دا رنگ اوہی رنگ میرے پیر فرید دا جیڑا سارے ولیاں دا
دا رنگ تے جنوں فرید دا رنگ چڑھ جاوے سمجھ لے رنگ مصطفیٰ چڑھ گیا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سبحان اللہ میرے نال محبت نہ پڑھنا ہے پاک پتن دیا اور رنگ سازا چنری رنگ مشکین دی رنگ ہوئے آج ایک بچے نو پوچھیا جناب اے کٹنگ کرائی پھرنا ہے اخی انگریز دی کٹنگ انگریز نے کرائی ایک نو پوچھیا پینٹ شینٹ پائی پھرنا ہے اخی جناب اے پینٹ شینٹ انگریز نے پائی ایک بے ایمان ہاتھ دے تاکے بنی پھردا ہے میں کہے کتھوں تاکہ بنے آئی اخی بابے فرید دے دربار تو میں کہا فرید نے نہ تاکہ بنے آئے نہ کڑا آیا بلکہ فرید نے کونے چیرہ بھی گیا ہے انہیں کڑے نواد دے دے محمد شریعت دا کرتا پوا چھڑیا ہے سبحان اللہ رنگ کی داوے فرید و دین دا رنگ ہوئے خاص اے فرید و دین دا رنگ پیر سید الطاف حسین شاہ دا رنگ بھی میرے پیر فرید دا رنگ پیر اشفاق حسین شاہ دا رنگ بھی میرے پیر فرید دا رنگ ہووے خاص کتھوں دا فیصلہ آباد دا لاہور دا کراچی دا نہیں رنگ ہووے خاص مدینے دا رنگ ہووے خاص مدینے دا رنگ ہووے خاص مدینے دا رنگی ہووے معینہ دین دی رنگ مدینے دا ہووے تے رنگن والا معینہ دین ہووے پھر قطب الدین بندا ہے پھر فرید الدین بندا ہے سبحان اللہ اب ایک جڑے آندے ولی کی میں کہتا تینوں کوڑے اپنے ماں پیو نے کوئی بڑا ساڈا کی انج پٹی بننی ہے تے پیر نو وضو کراون لگا بابا فرید تے پیر نے کلی کیتی ناک دی نرم ہڈی تے کرش مولویاں نے پانی پہنچایا پھر چہرہ توتا تے پھر اے جناب جدوں بازو دھوتے تے اگے کی کریدا ہے جڑے کردے او اگے کی کریدا ہے مسا کریدا ہے تے جدوں پیر نے مسا کیتا تے نظر فرید دے چہرے تے پے گئی اکھ وچ پا کے تکیا سی اکھ وچ پا کے تکیا سی او دل میرا ہو گیا دو ٹکڑے لکھ شکر کہ اس دیاں نظران دا مینوں وار بچانا نہیں آیا انج پیر نے جدوں مسا کیتا تے فرید دیاں اکھاں چ پئی تے لگ گئی چوٹ او محبت والی او لگ گئی چوٹ محبت والی تے میاں عشق نشے وچ آیا او تانوں مندی رہی خبر نہ کائی ایسا عشق نے تیر چلایا
نشا کیتا تے موری اکھاں چکھاں پیاں تے فرمایا فریدا اکھ کدھر گئی اکھ بولو اکھ تے پنجابی وچ آندے نے اکھ آئی ہوئی ہے ہن تاں دی کوئی پہلے اکھاں دیاں پیوکے دا پانی بہت فلانی او گھوڑے دے کھول لیا کے باندھے سویرے اکھ نہ آوے پیر نے پوچھیا مریدا اکھ کدھر گئی اخے بابا جی اکھ آئی ہوئی ہے فرید اور پیاندہ ہے پیر اور پیایا آخدہ ہے فرید اکھ کدھر گئی بابا جی اکھ آئی ہوئی ہے پیر اور گل کردہ ہے مرید اور کردہ ہے رب کعبہ دی منو قسم ہے خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ فرمایا او فریدہ پٹی کھول دے اکھ آ گئی ہے جنت لینی ہے فرید دنیا تے جنت دا بوا بڑا لیکن ایک گل ہے منن والے حضرت سلطان باؤ فرماندے نے اے منہ کالے نالوں اے جڑا انسان دا منہ کالا ہو جاوے کوئی گل نہیں لیکن دل کالا نہیں ہونا چاہیے آ فرماندے نے دل کالے نالوں اے منہ کالا چنگا شادی منہ کالا جڑا وہ تے پا جاندا ہے لیکن دل کالا نہیں ہونا چاہیے آؤ فرماندے نے دل کالے نالوں اے منہ کالا چنگا جے کوئی اس نو جانے منہ کالا دل اچھا ہووے تاں دل یار پچھانے اے دل یار دے او پچھے ہووے متا یار بھی کدی سیانے سے عالم چھوڑ مسیطہ نس گئے سے عالم چھوڑ مسیطہ نس گئے باہو لگ گئے دل ٹھکانے
پالکی بنائی گئی آپ کو دے وچ شعار ہو گئے چلتے آپ نے فرمایا اے رکھ دے اے پالکی جڑی اس تھلے رکھ دیو آپ نے فرمایا دسو تواڈے سید کون ایک سیدہ او پالکی چکی دا مزدوری کردا او نہ بولیا امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ فرمانے نے تیری سرکار میں رضا لاتا ہے اس کو شفیع جو میرا غوث ہے اور لاڈلا بیٹا تیرا آپ فرمایا کون ہے سید تواڈے وچوں فرمایا تانوں تواڈے نانا جان دی عزت عظمت دا واسطہ ہے دسو تواڈے وچوں سید کون ہے ایک سید اگے ودیا عرض کردا ہے حضور میں سیدہ آپ نے فرمایا تساں میری بات کی اٹھائی سی عرض کردا ہے حضور میں مزدوری کرنا اٹھا بیٹھا ہاں آپ نے اعلی حضرت عظیم البرکت امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ اپنی دستار لا دیتی تے سید دے قدماں وچ رکھ دیتی عرض کیتی حضور مینوں معاف کر دیو او سید بھی رون لگ پے عرض کردے حضور اتنی دنیا تواڈے منن والی ہے انہاں تواڈا استقبال ہو رہا ہے اتنے بڑے عالم و وقت دے امام ہو آپ نے فرمایا وقت دا امام ضرور ہاں پر زہرا دے بوئے دا چوکیدار بھی ہاں قداکار آپ نے فرمایا تساں مینوں معاف کر دیو سید صاحب نے فرما دیتا میں معاف کیتا ہے آپ نے فرمایا حضور ایک کرم نوازی ہور بھی کرو چا تساں پالکی تے بیٹھ جاؤ تے احمد رضا تانوں خود سیر کراوے گا سید دا ہر حال میں ادب کرنا چاہیے پیر پٹھان رحمت اللہ علیہ خواجہ شاہ سلیمان توسفی رحمت اللہ علیہ آپ ایک دن بازار میں لگے ہوں گے چور کھڑے چار آپس کو مور کر پہتے جہاں بابے نو ویکھیا تو نہ کھڑے گئے انہاں کہا کوئی نہیں بابا کی کر لے سی بابے نے پوچھا آنے سارا تسی کون جو نہ کہا سی چور انہاں کہا بابا تو نے کہا میں چور تسی کون ہو فرمایا میں بھی چوراں انہاں کہا بابا اسی بھی چوراں تو بھی چور آجا ہن چلیے چوری کرنا ایک بول کے آکھدا ہے بابے کولوں کوشش نہیں ہے اے بابا چٹی داڑھی والا ہے دے کولے گر ہون گے بڑا پرانا چور ہے آندے بابا سسو کوئی گر دس دے آپ نے فرمایا گراں والا تواڈے نال جاوے گا میں بھی تواڈے نال چوری کراں گا ہن او چور مجھگاں تے جناب مجھگاں تے بکرا تے بکریاں دے چور سن آؤ اوناں چوراں دی گل کردے نے پیر پٹھان ہور پیا گل کردا ہے جویں اسی نماز دے چوراں روزے دے چوراں زکات دے چوراں انہاں کیا بابا سانوں کوئی گر دس دے سانوں کوئی چوری دا وال دس دے آپ فرمایا اج تساں میرے آنکھیں لگ جاؤ میری گل من لو اینا منافع تانوں ساری زندگی نہیں آیا ہوئے گا جتنا منافع اج آ جاوے گا کیا بابا گل ٹھیک ہے کہ میں جاواں گا تواڈے نال ہی جاواں گا
ایک دوجہ دے منہ وال ویکھنا بھی چلی انہاں کا چلو جدو بابا آندا میں نال جاواں گا داڑھی صبح دے جدو پیر لے کے آ گیا آندا وضو کرو وضو ہو گیا تے نال کھڑوا لیا اپنے کہ میں جویں دو پڑھاؤں میں تسی پڑھنے نے اور ہے چور نے ہے ڈاکو نے تے من لئیے پیر پٹھان دی آپ نے فرمایا جویں میں کراؤں میں کرنا ہے او مان لیدہ کم پانی دینا اے مان لیدہ کمی پانی دینا امیاں بھر بھر مشکاں پاوے اے مالک دا کم اے پھل پھل لانا لاوے یا ایتھوں تکر لے آنا میرا کام ہے انہاں دی تقدیر دا فیصلہ کر دینا تیرا کام ہے بس آخری حضرت مولا علی شان دے ایک شیر پڑھنا کیونکہ میں سٹارٹ کر صدیق اکبر دی شان پڑھی آخر تے مولا علی شان پڑھی اچھا اسی جمعے آتے پڑھے آتے سنیا بھی مولا علی کتے پیدا ہوئے کعبے وچ ولادت حیدر دی کعبے وچ ولادت حیدر دی مسجد وچ شہادت ایڈی شوقی گل بھی نہیں بھی تسی نہ پڑھو گے تو میں سپیکر چھڈ دیاں گا اے نہیں ہو سکتا سرکار کولوں میں 2 منٹ ہور لے لواں گا تے جے تسی پڑھ لو گے تے اس شہر تے تقریر مک جائے گی کیونکہ اسی علی دے منن والے ہاں اسی عمر دے بھی منن والے ہاں اسی عثمان دے بھی منن والے ہاں اسی ابو بکر دے بھی منن والے ہاں اسی سب دے منن والے ہاں اس واسطے ساڈا سینہ بغض تو خالی ہے محبت تے ساڈے سینے دے اندر بھری ہوئی ہے محبت نہ پڑھو ایتھے تساں سنو آواز جلدی جلدی حضرت مولا کائنات دی بارگاہ نجف اشرف وچ پہنچ جاوے تے تیری میری محفل بھی قبول ہو جاوے محبت نہ پڑھ لو کعبے وچ ولادت حیدر دی مسجد وچ شہادت حیدر دی فرمان ہے کملی والے دا ہے دید عبادت حیدر دی اسی اپنے اپنے حضور نے فرمایا علی نو ویکھنا اچھی بولو علی نو ویکھنا علی دا ذکر کرنا اسی کی کرنا اسی عبادت کرنے پیا کعبے وچ ولادت حیدر دی مسجد وچ شہادت حیدر دی فرمان ہے کملی والے دا ہے دین عبادت حیدر دی اللہ تبارک و تعالی سانو صراط مستقیم تے چلنے والا بنا دے اور نویں نویں فرقے نکلتے پے نے بچو ساڈے بزرگ فرما گئے جتنی نویں ہو پرانی ہو جائے تے نویں لے لے
کپڑا پرانا ہوئے تو نواں لے لینا، پاک پرانی ہو جائے نویں لے لینا، واسکٹ پرانی ہو جائے نویں لے لینا، پر عقیدہ پرانے رکھے نویں عقیدے دے چکر نہ پے جائے۔ ایک بندہ ایسا ساڈے کولوں گزریا ہے، اصل گل یہ ہے کہ جدوں بندہ گزر جاندا ہے اسی ادوں آنے بڑا چنگا سی، اور بابا خادم خود یہ گل کہندا ہے، ایک دن میرا اعلان ہو جانا فلانا بڑا چنگا سی، کس نے کہنا بڑا ماڑا سی، تے جیندیاں قدر کرے پیر نصیر الدین نصیر آندا کہ بے قدرا کچھ قدر نہ کیتی اسا کیتی خوب تسلی ہو بک بک رونا اے گلیاں سانو اے ویخ حویلی کلی کوچ نصیر اساں جد کیتا تے پہ جانی تھر تھلی اپنے مرشد اور مرشد بھی پیر آصف شاہ رکھا ہوئے جڑا مینوں سدے تانوں سدے اپنی شان واسطے نہیں آکے مصطفیٰ دی شان بیان کرو تو ساڈے مرید سن تاکہ مصطفیٰ دے غلام بن جان پیر ہوئے جڑا تینوں پھڑ کے نبی پاک دی چوکھٹ تک پہنچا دے مینوں بھائی بابر نے حکم کیتا ہے میرے استاد بھی بیٹھے بیٹھے ہم گرم ہی نہ ہو جائے سبحان اللہ آندہ ایک شعر سنا دے میں سنا دے میں ایسا کال دیا ناتا پڑھنا کاف فکان دیاں کلیاں کاف فکان دیاں کلیاں رین کھڑیاں دار حویلیاں پھینیاں نے ویلے اوکھڑے سوکھڑے لنگ جاندے سجن دیاں رہنیاں ویلے اوکھڑے سوکھڑے لنگ جاندے گلاں یاد سجن دیاں